ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله فأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ کافی دیر تو تسیں علماء دے بیانات سن رہے جے، میرے تو بعد بھی بیان کرنے والے بیان کرن گے۔ میں دعا کرنا ہاں کہ بیان کرنے والے دے علم اور عمل دے اندر اللہ برکت عطا فرمائے اور سانو سب نو اس اتے عمل دی توفیق بھی عطا فرمائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ربیع الاول دے اندر پیدا ہوئے نے۔ تے جیڑا پیدا ہوئے نا وہ بے اختیار ہوندا ہے، تے جیڑا پیدا کرن والا ہے سارے اختیارات اس کو ہوندے نے۔ اے دیکھو ایتھے بھی سانو توحید دا سبق دیتا ہے، ساڑے عقیدے دی اصلاح کیتی ہے۔ یا تے تسی اللہ دے نبی دے پیدا ہون دا انکار کر دے وہ، جے پیدا ہون دا انکار نہیں کرنا تے پھر مختار کل ہون دا انکار کرنا پہے گا۔ اے اللہ نے اے سانو ایتھے توحید دا مسئلہ سمجھایا۔ آپ پیدا ہوئے تے اللہ نے آپ کو رحمت بنا کے بھیجے۔ تے آپ اتے جدوں بچپنا سی ادوں بھی آپ دا وجود انہاں لوگاں واسطے رحمت۔ تھوڑے دے اتاں ہوئے لڑکپن آیا پھر بھی آپ رحمت، بھر جوانی پھر بھی آپ رحمت۔ تے جے 40 سال تو اوپر گئے
ادھیڑ عمر شروع ہوئی تے پھر بھی آپ رحمت. یعنی بچپنا بھی رحمت، لڑکپن بھی رحمت، پر جوانی بھی رحمت، اور آپ کا ادھیڑ پن یعنی آخری عمر وہ بھی کی ہے رحمت. یہ دلیل سن لو تو میں اجازت چاہوں گا. تسی علماء کو سنتے چلے آئے کہ حلیمہ سعدیہ جدوں مکے آئیاں نے بچہ لین واسطے نکلیاں، سب تو پہلے پہنچیاں سب تو بعد پہنچن دی وجہ ایسی کہ سواری کمزور سی. سب آئیاں، سب دا اے سوال کیا اس دا باپ ہے؟ جدوں جواب ملتا انہو یتیم اس دا باپ کوئی نہیں. وہ چھڑ کے چلیاں جاتی ہیں. جدوں باپ کوئی نہیں تے سانو کسے کی دینا؟ حلیمہ آئی، انہوں بھی کیا گیا انہو یتیم، اے یتیم ہے. تے وہ کہنے لگی پاویں یتیم ہے لیکن اے ہو جا بچہ چھڑن نو دل نہیں کرتا، سینے نہ لا لے. یتیم نو سینے لایا تے اللہ نے قسمت کس طرح بدلی. جے چاہتے تھے نا کہ اللہ تہاڈی قسمت بدلے، اللہ تہاڈے حالات تبدیل کرے، کدی یتیم تو نفرت نہ کرو. یتیم نو اولاد نالو ود پیار دا، یتیم دے نال محبت کرو، یتیم دے سر اتے ہاتھ رکھ، یتیم دیاں ضروریات پوریاں کر. کیوں؟ وہ تو یاد کریا کر کہ تیرا نبی بھی یتیم سی. اے ہے اللہ دے نبی دی سیرت. خیر، حلیمہ سعدیہ نے سینے نہ لایا تے سینہ ٹھر گیا، ٹھنڈ پہ گئی. سینے دیاں پریشانیاں جدوں سونا سینے نہ لگا تے ساریاں دور ہو گئی ہیں. ہونے جا رہی ہے. آئی بعد وچ کیونکہ سواری کمزور، ہن دو جہانہ دے سردار نو لے کے جا رہی ہے تے او کمزور سواری سب تو اگے. آئی بعد وچ چل کے تے ہن سب تو اگے. دائیاں کہنی ہیں حلیمہ کیا بات ہے، سواری بدل لی ہے؟ حلیمہ دا جواب سنو. حلیمہ کہندی ہے سواری نہیں بدلی، سوار بدل گیا، سوار بدل گیا. آج نجات چاہندے جے تے سوار بدلو، اپنے آپ کو تبدیل کرو. جے آپ اپنے آپ کو تبدیل نہیں کرتے تے پھر معاملہ بہت مشکل ہے، بڑا کٹھن معاملہ. سب تو اگے حلیمہ کیا بات ہے، سواری بدلی.
نہیں سواری نہیں بدلی، سوار بدلا۔ اللہ تعالیٰ نے ثابت کر دیتا میرا نبی جتھے ہوئے گا پیچھے نہیں، بلکہ بچپن چے پھر بھی اگے، جوانی چے پھر بھی اگے، تے ادھیڑ دی عمر چے آتے پھر بھی اگے، دنیا تے بھی اگے، حشر چے بھی اگے، تے جب قبر چے جانا ہے تے اتھے بھی اگے۔ اسی واسطے پہلا سوال رب دا تے دوسرا سوال ہے من نبی کا، تیرا نبی کون ہے؟ ہن ایتھے ہور عقیدے دی گل دس میں، نبی سب تو اگے، تے جیڑے ساڈے بھائی نبی نو حاضر ناظر من کے تے پھر مسلے تے آگ کھلوندے ہے عقل ماری نا، انہاں نو ہوش کرنی چاہیے ہے۔ نبی پیچھے نہیں کھڑا ہوندا، نبی اگے کھڑا ہوندا ہے۔ جے تیرا عقیدہ یہ ہے کہ نبی حاضر ناظر ہے تے پھر تو جماعت کراویں، تیرے ایمان دا بیڑا غرق ہو گیا۔ اپنی نمازاں دا فکر کر، اپنے ایمان دا فکر کر۔ ہن گئے حلیمہ دے کار، میں دس رہا ہاں کہ بچپنا رحمت ہے، حلیمہ دے کر گئے، کمزور دی بکری دودھ تھوڑا جا دیا کرے، تے جدوں رسول اللہ گئے تے حلیمہ دے برتن دودھ سنبھال نہیں سکتے۔ اے ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ حلیمہ خود بیان کر دیں، غربت خوراک نہ ہون دی وجہ دے نال مینوں کوئی دو دینا نہیں سی آوندا کہ میرے اپنے حقیقی بچہ بھی پیٹ بھر کے دودھ نہیں سی پیندا، تے جدوں سونا میری چھاتی نہ لگا تے میرا دودھ اینا وافر ایک طرفوں میرا حقیقی بیٹا پیا کردہ، دوسری طرفوں محمد رسول اللہ پیا کر دے، اور دونوں پیٹ بھر لیں دے تے کوئی بھکھا نہ رہندا۔ اے کیا ہے میرے نبی دا بچپنا بھی کیا ہے رحمت ہے۔ آپ 7 سال دے ہوئے، اکھاں دکھیاں، ماں کوئی نہیں، باپ دنیا تو جا چکے ہیں، دادے نو بڑا فکر، دادے نو کسی نے دسیا کہ فلاں جڑا راہب ہے وہ دم کردا ہے، اوتھے لے جا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اوتھے لے گیا۔ جدوں اوتھے پہنچے پتہ یہ چلیا اے راہب 1 سال لوکاں نو ملدا ہے تے 1 سال اے گھروں نکلدا ہی نہیں۔ اے ہوندا او سال ہے کہ جڑا سال وہ گھروں نہیں نکلدے۔ دادا پریشان ہیں، لوگ کہہ رہے ہیں کہ آئندہ سال ہونا آنا، دادا پریشان ہیں کہ سفر بڑا طے کر کے آئے ہاں تے بچے نے تکلیف بڑی ہے۔ جدوں دادا پریشان ہویا تے اس دے گھر اُتے زبردست زلزلہ آیا۔ جدوں زلزلہ آیا اور راہب ڈر کے گھروں باہر نکلے، جدوں گھروں باہر آ کے دیکھیا تے سامنے نظر سونے تے پئی، وہ نظر کیا پئی؟ اس دی نظر میرے محمد دے چہرے تے ٹک گئی۔ کہنے لگا
اے بیٹا کس کا ہے؟ ابو طالب کہنے لگے میرا بیٹا ہے، اے میرا بیٹا ہے۔ 3 دفعہ انہیں پوچھے، دادا کہنے لگا میرا بیٹا ہے۔ راہب کہنے لگا میں تینوں اس خالق دی قسم دینا ہاں جنہیں زمین و آسمان پیدا کیتا ہے، اس مالک دی قسم دینا ہاں جنہیں پوری کائنات نو پیدا کیتا ہے، اے 10 تیرا بیٹا ہے؟ عبد المطلب کہنے لگے ہاں میرا بیٹا ہے۔ کہنے لگا نہیں، اے تیرا بیٹا نہیں، میں پھر تینوں اللہ دی قسم دینا ہاں، اے 10 اس دا باپ کون ہے؟ عبد المطلب ہن ڈر گئے کہ اس نے دوبارہ مینوں قسم دیتی ہے۔ کہنے لگے میرا بیٹا نہیں، میرا پوتا ہے، اے میرا پوتا ہے۔ تے پوچھتے نے بھی تینوں کس طرح پتا ہے کہ میرا بیٹا نہیں؟ وہ کہنے لگا میں انجیل پڑھی، تورات پڑھی، زبور پڑھی، ان 3 کتاباں وچ جو صفات میں اس بچے دیاں پڑھیاں نے، نبی دیاں صفتاں ساریاں اس دے اندر پائیاں جاندیاں نے۔ تے اس تورات دے اندر، انجیل دے اندر، زبور دے اندر یہ بات لکھی ہوئی ہے کہ وہ یتیم پیدا ہوئے گا۔ اس واسطے میں بار بار پوچھ رہے سے۔ خیر عبد المطلب کہنے لگے بھلے امام صاحب ہن جس واسطے میں آیا نا انہاں کوئی حل دس، بچے نو تکلیف بڑی ہے۔ وہ کہنے لگا کہ ایک حکیم نو تو مریض کو لے کے آ گئے، چنگا تو عقل مند ہے۔ کہ حکیم نو جڑا پوری کائنات دا حکیم ہے، جڑا لوگاں دا دلاں دا علاج کردا ہے، اے دلاں دیاں بیماریاں دور کردا ہے، تے اس نو تو میرے کو لے کے آ گئے۔ عبد المطلب کہنے لگا میں سمجھا نہیں۔ وہ کہنے لگا اے اللہ دا آخری نبی ہے، تے جا اینو کر لے جا، تے میری گل یاد رکھیں، اینو چھپا کے رکھیں، تے میری گل کسے نو دسی بھی نہ، اپنے خاندان نو بھی نہ دسی، نہیں تے تیرے خاندان والے بھی اس دے دشمن ہو جان گے۔ یہودیاں نو نہ دسی، یہودی اس نو شہید کر دیں گے۔ تے جتھوں تک اس دی مرض دا علاج ہے جا لے جا، تے اس دا لعاب اس دی اکھاں چھپائیں تے اس دی اکھاں ٹھیک ہو جان گی۔ رسول اللہ دا لعاب دادے نے اکھاں چھپایا، اللہ تعالی نے اکھاں ٹھیک کر دیتی۔ تے قریش تے 2 دفعہ قحط آیا۔ کنی دفعہ؟ 2 دفعہ۔ ایک آپ کی عمر 8 سال ہے، کنی 8 سال، ادوں آیا۔ دوسرا قحط آیا کہ جدوں آپ ہجرت کر کے مدینہ منورہ چلے گئے۔ کنی دفعہ قحط آیا؟ 2 دفعہ قحط آیا۔ قریش سردار عبد المطلب کو آئے، آپ کی عمر کنی ہے؟ 8 سال۔ کہنے لگے سردار جی ہون تے درختاں دے پتے بھی نہیں رہے، جانور مر رہے نہیں، اللہ کو دعا کرو کہ اللہ بارش برسائے۔ تے عبد المطلب رسول اللہ نو نال لے کے دعا واسطے نکلے۔ رسول اللہ نو اپنی گودی سے بٹھایا، دعا واسطے ہاتھ اٹھائے، تے فوراً بارش برسنی شروع ہو گئی۔
لیکن اے بارش صرف قریش اتے برسی ہے، دوسرے قبیلے محروم رہ گئے، وہ دوسرے قبیلے بڑے پریشان ہوئے۔ وہ سردار عبد المطلب کو آئے، سردار جی وہ بارش صرف تواڈے قبیلے نوں فائدہ ہویا، ہن ساڈے واسطے دعا کرو۔ دادا میدان عرفات جانتا ہے، اور رسول اللہ نوں نال لے کے جانتا ہے، گودی چ بٹھایا۔ دادا کہندا ہے کہ یا اللہ اے جڑا بچہ ہے نا اے تیرا محبوب ہے، میں سنے کہ تو اینو آخری نبی بنانا ہے، تے جے میری نہیں تے اس دی دعا قبول کر کے تے انہاں دی قحط سالی دور فرما دے۔ دسو نبی دا بچپنا رحمت ہویا کہ نہ؟ ٹھیک ہے، نبی دا بچپنا رحمت ہے۔ ہن دوسرا قحط پیا، کدوں آپ ہجرت کر کے کتھے چلے گئے؟ مدینہ۔ حدیث چاہتا ہے قریش جڑے سن مردار کھان تے مجبور ہو گئے، مردار ختم ہو گئے، پھر مردار دے چمڑے وہ بھی ختم ہو گئے، حتیٰ کہ درختاں دے پتے ختم ہو گئے۔ تو قریش مجبور ہو کے تے ابو سفیان نو کہندے نے کہ اے ابو سفیان ہے تے وہ بچہ ساڈا ہی رشتہ دار ہے، لیکن چونکہ تیرا دماد ہے تے تو ساڈا سردار ہے، تے تو مدینے جا، تے جے محمد کرتا ہے دعا تے ساڈے تے رحمت ہو جائے گی، تے جے محمد نے دعا نہ کیتی تے اسی تباہ و برباد ہو جائیں گے۔ ابو سفیان جانتا ہے، ابو سفیان جا کے یہ بات کہندا ہے اللہ دے رسول تیری قوم دا اے حال ہے، مردار کھان تے مجبور، مردار دے چمڑے او کھا بیٹھی، وہ بھی ختم ہو گئے، درختاں دے پتے ختم ہو گئے، حتیٰ کہ وہ چلدے نے تے انہاں نوں رستہ دکھائی نہیں دیندا، تُماں ہی تُماں انہاں دی اکھاں اگے آوندا ہے۔ رسول اللہ دی اکھاں چ آنسو آئے، دعا کرتے ہیں کہ یا اللہ اگر انہوں نے میری قدر نہیں کیتی ہے تو میرا کنبہ قبیلہ، یا اللہ تو انہوں نے معاف کر دے، رحمت کر دے۔ بارش ہو گئی، آپ ابو سفیان نو کہنے لگے کہ جا واپس چلا جا، اللہ نے رحمت کرتی۔ ابو سفیان سواری تے سوار ہویا، پھر آپ نے بلایا، وہ ڈر گیا کہ شاید ہن وہ ساڑھے ظلم نے یاد آ گئے ہوں، کیونکہ جدوں آپ طائف تو آئے تے اے ابو سفیان نے دوسرے کافراں نو لے کے تے آپ نو مکے بھی نہیں سی داخل ہون دیتا، اے ڈر گیا کہ شاید وہ ویلا یاد نہ آ گیا۔ ڈردا ڈردا دوبارہ جدوں خدمت پیش ہویا، آپ کہنے لگے اے ایک روٹی لے جا، اے کی لے جا؟ ایک روٹی۔ کنے دیتی؟ محمد رسول اللہ نے۔ کہنے لگے کہ اے روٹی لے جا تے میرے پورے قبیلے سے روٹی تھوڑی تھوڑی کر کے نا تقسیم کر دیں، تقسیم کر دیں۔ یہ روٹی اتنی برکت والی ہے، اس بھوک دی وجہ دے نال، قحط دی وجہ دے نال جڑیاں انہاں نوں بیماریاں لاحق ہوئیاں، قحط دی وجہ دے نال جڑی انہاں دے وجوداں دے اندر کمزوریاں واقع ہوئیاں، اے روٹی دا ٹکڑا ٹکڑا کھان گے نا، پاویں پورا پورا کیوں نہ آوے، سب دے اندر تقسیم کریں۔ اے روٹی کھان گے تے اس دی برکت دے نال اللہ انہاں بیماریاں تے کمزوریاں نوں دور فرما دے گا۔ اے دیکھو نبی دی ذات پھر رحمت ہے کہ نہیں؟ کنہاں واسطے؟ مسلماناں واسطے
اور کافراں واسطے بھی. تے لیکن کافر تے قدر کی کرنی سی تی قدر اسی بھی کیتی ہے. کی خیال ہے جی؟ نہیں کیتی. قدر کرو نبی دی. نبی دی قدر کی ہے؟ نبی دے آکھے لگو. اے ہے نبی دی قدر. اے نبی دا احترام ہے. اے نبی دی نال محبت ہے کہ تیرا ہر کام جو ہے وہ کی ہوئے سنت دے مطابق, نبی دے طریقے دے مطابق ہو دے. تے اللہ کی کہیں دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. اے میرے بندے, جے تو میرے نبی دے نال محبت کرنا چاہنا, میرے نبی دے نال اپنا تعلق رکھنا چاہنا, سچا تعلق اپنی نسبت میرے نبی دی طرف کرنا چاہنا, تے پھر ہر کام دے اندر میرے نبی دی زندگی نو نمونہ بنا لا. نمونہ تیرا اٹھنا بیٹھنا میرے نبی دے طریقے دے مطابق ہوئے. تیری نماز میرے نبی دے طریقے دے مطابق ہوئے. تیرا سونا میرے نبی دے طریقے دے مطابق ہوئے. تیرا چلنا پھرنا میرے نبی دے طریقے دے مطابق ہوئے. تیرا اٹھنا بیٹھنا میرے نبی دی سنت دے مطابق ہوئے. پھر تو سچا مسلمان, پھر تو اپنے دعوے دے اندر سچا. تے لیکن ایمان نال دسو, جو اسی عقیدہ ہے محبت دے نام تے, یہ ٹھیک سی؟ مینوں بیان کر دیں شرم آندی ہے. کاش کہ تینوں وہ کام کر دیں شرم آندی. تینوں وہ کام کر دیں شرم آندی. اے عورت ہے جس نو اللہ نے مقام دیتا ہے. اے یاد رکھو, اے دنیا دا ایک اصول ہے, پوری دنیا دا اصول ہے. کوئی مسلمان ہے وہ بھی اس اصول نو منگتا ہے, کوئی کافر ہے وہ بھی اس اصول نو منگتا ہے, کوئی رب دی ذات دا انکار کرتا ہے وہ بھی اس اصول نو منگتا ہے. اصول کی ہے کہ جڑی قیمتی چیز ہووے انہوں چھپا کے رکھ دینا. قیمتی چیز انہوں کی رکھ دینا؟ چھپا کے. قیمتی چیز نو چھپا کے. اے سونا ہیرے نے تے بندے کول ہووے تے بندہ لوکاں کول چھپاؤندا ہے نا. تے جے گھر رکھے تے پھر جے پیٹی جی میں رکھنا ہے نا, تے پھر بھی وہ پتہ نہیں کنیاں ڈبیاں چھپا کے تے پھر انہوں بن کے تے کس کس طرح تے تھلے رکھ دے. اس رہیاں بالکل ٹھیک ہے. تے اللہ تعالیٰ فرماؤں دے نو, اے میرے بندے جے تینوں سمجھ آ جائے, تینوں عقل آ جائے, اے جڑی عورت ہے نا, اے انساناں وچوں بڑی قیمتی ہے. اے قیمتی چیز ہے. جے قیمتی نہ ہوندی تے کدی میں جنت نوں اندے پیراں تھلے نہ رکھدا. کی کیا ہے جنت کندے تھلے؟ ماں دے پیراں تھلے. اے ماں کسی دی ماں ہے, کسی دی بیٹی ہے, کسی دی بیوی ہے, کسی دی بہن ہے, کسی دی مامی ہے, کسی دی یہ ہوئی ہے, لیکن ہے عورت. فرمایا اس عورت کو یہ بڑی قیمتی چیز ہے, جتنا چھپا کے رکھ سکتے ہو چھپا کے رکھنا. بازاروں کی اسے زینت نہ بنانا, یہ بازاروں کی زینت کے لیے نہیں ہے. نہیں سمجھے؟ اس واسطے اللہ نے پردے کا حکم دیتا ہے. بھئی عورت نو پردے کا کیوں حکم ہے؟ اس واسطے حکم ہے کہ یہ بڑی قیمتی چیز ہے. تے دنیا دا اصول ہے کہ قیمتی چیز نو کھلا نہیں چھوڑیا جاتا, چھپا کے رکھیا جاتا ہے. اس واسطے
اللہ نے فرمایا انہوں چھپا کے رکھی تے اللہ ساڑیاں بیٹیاں دی اکھاں وچ بھی حیا پیدا کرتا ہے. کیسی حیا؟ او حیا کہ جس حیا دی سواری شعیب دی بیٹی نے کیتی سی. وہ آئی نا موسیٰ علیہ السلام نے پانی پلایا بڑے اختصار میں. باپ نبینا جلدی آن دی وجہ پوچھی تے ہاتھ لا کے دیکھیا نا تے پیٹ بھی وہ کہنے لگا بیٹا آج چھیتی آ گئی ہیں تے پانی بھی آج کوئی زیادہ انہوں نے پیتا لگتا رجیاں لگ دی ہیں. تے وہ کی کہنی ہیں ابا جی تہاڈی بات ٹھیک ہے. ایک اتھے سانو نوجوان ملیا بڑا ہی نیک بڑا طاقتور. تے موسیٰ علیہ السلام پوچھتے ہیں بیٹا تانوں کی پتا ہے کہ وہ طاقتور سی؟ وہ کہنی نے ابا جی سانو اس طرح پتا آیا کہ جیڑا بوکا وہ کئی بندے مل کے کڑ دے سن نا اس نوجوان نے اکیلے ہی کڑ کے ساڑھے جانوروں پانی پلاتا ہے. تے بیٹا وہ ہے کتھے؟ ابا جی ساڑھے نال گل تے انہیں کوئی نہیں کیتی تے درخت تھلے بہ گیا. کتھے بہ گیا؟ درخت. تے بیٹی نے کیا سی کیوں لے گیا تے باپ نے دونوں نہیں بھیجیا ایک نو بھیجیا تاکہ نیکی دا پتہ چلے. سمجھے جے؟ ایک نو بھیجے دونوں نہیں بھیجے ایک نو بھیجے. تے جدوں آئی تے کی کہیں دیا قرآن بیان کرتا ہے جاءت احداہما تمشی علی استحیاء. جاءت احداہما جد بکریاں لے کے آئیاں سن دو سن تے گھر گئیاں دو سن تے انہاں دو وچوں ہن ایک آئی وہ کس طرح آئی جاءت احداہما تمشی علی استحیاء. حیا ان دی سواری تے وہ حیا اتے سوار ہو کے آئی. یہ نہیں کیا کہ بڑی با حیا سی یہ کیا ہے کہ وہ حیا اتے سوار ہو کے آئی. حیا کس طرح دی جاؤ تفسیر خازن اٹھاؤ. موسیٰ علیہ السلام پیچھے پیچھے بچی اگے گیٹے تو کپڑا اٹھیا کہنے بہن میرے پیچھے چل. کہنے لگی ویر تینوں رستے دا نہیں پتا چلنا. کہنے لگے جتھے بھول جاواں کینکر لے لا روڈ سٹ کے مینوں دس دی تو بولنا بھی نہیں. اے عورت دا مقام اللہ کہنے نے انہوں اس طرح چھپا کے رکھ. تے بڑا افسوس ہے کہ تم انہوں پری بنا کے تے بازارہ چ کمایا تے تم کیا کہ اللہ دے رسول دی خوشی سے یہ ناز کر رہی ہے. او میرے دوست میرے عزیز ذرا سوچ کہ تم رسول اللہ نو کی چہرہ دکھائیں گے رسول اللہ نو کی منہ دکھائیں گا. ہائے میرے نبی دی سیرت میرے نبی دی سیرت یہ ہے کہ آپ 6 مہینے مسلسل حضرت فاطمہ تے حضرت علی نو تہجد واسطے جا کے خود بیدار کر دے رہے. اے نا میرے نبی دی سیرت. او نبی دی سیرت سننے والے مسلمانوں نبی دی سیرت یہ ہے میرے سونے دی سیرت یہ ہے کہ اپنیاں بیٹیاں دے گھران جا کے تہجد دے وقت انہوں نے تہجد واسطے اٹھاؤ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کنے مہینے ایک دن نہیں 2 دن نہیں کنے مہینے پورے 6 مہینے دا کے آپ اٹھاؤں دے رہا ہے بیٹا اٹھو. سام دا ویلا ختم ہویا رب دے سامنے رون دا ویلا ختم ہو گیا ہے. اللہ سانو توفیق عطا فرمائے اللہ سانو توفیق عطا فرمائے. تے آپ دی جوانی
ہن بڑا مال آیا، بڑا مال آیا تے کسی نے فاطمہ نو کہا کہ تیرے ابے نے سب نو بڑا کچھ دیتا تے تم بھی جا کے لے لا۔ فاطمہ آئی تے رسول اللہ مصروف نے کول بندے سن واپس چلی گئی تے آپ بیٹی دے گھر جاندے نے، بیٹا تو آئی سیں کوئی گل نہیں کیتی تے بیٹی کہندی ابا جی ہاں میں تواڈے کول گئی ساں تے بندے سن بڑے تے میں کوئی گل نہیں کر سکی تے ہن بیٹی نے یہ بات کہہ کے تسی بھی بیٹیاں والے جے۔ بیٹی اپنے ہاتھ دکھاؤندی کہنے لگے ابا جی میرے ہاتھ دیکھو کس طرح گنڈا پہ گئیاں، چھالے پہ گئے چکی پی پی کے۔ بیٹی اپنا کندھا ننگا کر کے باپ نو دکھاؤندی ہے ابا جی یہ کلا پہ گیا، مشکاں پانی دیاں ٹو ٹو کے تے ابا جی اے میرے کپڑے دیکھو گھر دی صفائی کرنی ہے تے سب نو دیتے دے تے کوئی مینوں بھی خادم دے چھڑنا سی، مینوں بھی خادم دے چھڑنا سی۔ تسی بھی اولاداں والے جے، بیٹیاں والے جے، جدو بیٹی اس طرح گل کرے تے باپ دا کلیجہ پھڑدا ہے کہ نہیں؟ یہ تے پھر دو جہانوں دا سردار ہے، یہ تے پھر رحمت للعالمین ہے تے آپ دا کلیجہ پھٹیا کہ نہ پھٹے؟ کی حال ہویا؟ نہ اس باپ جیسا کائنات کے اندر باپ ہے، نہ بیٹی جیسی کوئی بیٹی ہے تے آپ کہنے لگے بیٹا مال تے بڑا آیا سی، جدوں آیا میں تقسیم کیتا تے تو مینوں یاد ہی نہیں رہی، تو مینوں یاد نہیں رہی۔ میرے نبی دی سیرت یہ ہے کہ جدوں مال دیندا ہے پرایا نو دیندا ہے، اپنے انہوں یاد ہی نہیں رہندے تے ساڈا کی حال ہے؟ سانو پرائے یاد نہیں رہندے، اپنے یاد رہندے نا۔ بیٹی تو یاد ہی نہیں رہی تے ہم بیٹا تم پھر اس طرح کر، تو شام نو سون لگی نا 33 دفعہ سبحان اللہ، 33 دفعہ الحمدللہ تے 34 دفعہ اللہ اکبر پڑھ لیا کر تے اللہ تیریاں تھکاوٹاں دور کر دیں گے۔ اے جو میرے نبی دی سیرت، فرمایا بیٹا تو مینوں یاد ہی نہیں رہی تے آج اسی اپنی اولاد دی خاطر کیڑا گناہ ہے کہ جو والدین نہیں کرتا؟ یہ مینوں دسو تسی جی اینا حرام کما رہے ہیں کس واسطے؟ جی یہ چھوٹے چھوٹے بچے ہیں تے بڑے بڑے کئی ایم این ایم پی اے انہاں کول اسی سنے ہیں وہ کہندے نے کہ 2 منڈے نے، ایک منڈے نو 1000 ایکڑ زمین بڑھاتی آ تے دوسرے واسطے ہن 1000 ایکڑ ہور بناونی ہے۔ لیکن میرے نبی دا کردار، میرے نبی دا کردار، میرے نبی دی سیرت، فرمایا مینوں بغانے یاد، فاطمہ بیٹی یاد ہی نہیں۔ بیٹا تو اے پڑھیا، ہن بیٹی نو روانہ کیتا کرو، اسی بھی روانہ کرنے ہیں تے کی کیا کہ شاباش ہے تیرے کوئی پیکے مرے نہیں، جے سس کرے گل تے ایک دیاں 2 سنائی تے جے سورا کچھ آکھے نا تے انہوں 3 سنائی تے توں مریا مکیاں دی نہیں، تیرے پیکے جیوندے نو اسیں اس علاقے دے چودھری فلاں فلاں اسیں بیٹیاں نو یہ نصیحت کر کے بھیجیے تے میرے نبی دی سیرت کیا ہے؟ فاطمہ نو کرو رخصت کرنا، اس باپ جیسا کائنات کے اندر کوئی باپ نہیں، اس بیٹی جیسی کائنات کے اندر کوئی بیٹی نہیں۔
جہیز دیتا کنوں؟ کئی ساڑے علماء نوجوان جوش کہہ دیں نے جہیز لعنت ہے، وہ اللہ دا خوف کرے کر، جہیز لعنت نہیں، جہیز دا مطالبہ کرنا نجائز ہے۔ جے لعنت ہوئے تے اے لعنت والا کم پھر کنا کیتا میرے پیارے نبی نے کیتا؟ سوچو تے صحیح، مستدرک حاکم دی حدیث ہے، آپ نے جہیز دیتا، کیڑا جہیز دیتا ہے؟ ایک چٹائی، ایک چکی، ایک مشک تے ایک کمبل۔ تے آپ نے فرمایا میری بیٹی فاطمہ اے تینوں چکی اس واسطے دیتی ہے تے دانے تو علی نو نہیں کہنا، دانے آپ پیسی۔ علی غریب ہے، اس کو کچھ نہیں، وہ سارا دن محنت کرے گا، تیرے واسطے کما کے لے آئے گا تے تو انہوں پریشان نہیں کرنا۔ تے اے نہ ہوئے کہ وہ سارا دن تھکے آوے تے تو انہوں شام نو کہے کہ پانی مکا ہے، جا کے جا پانی لے کے آ۔ میری بیٹی آپ جائیں، علی نو پریشان نہ کری، خود جائیں پانی لے کے آئیں تے اے تینوں چٹائی دیتی ہے، اندے کل کوئی مطالبہ نہ کریں، اینو بطور بستر بنا کے تے اس اتے ہی آرام کر لیں۔ یہ ہے میرے نبی دی سیرت۔ میرے نبی اپنی پیاری بیٹی نو نصیحت کر کے بھیج رہے ہیں تے پھر بیٹی نے لاج رکھی، بیٹی کدی کندھا دکھا رہی، کدی ہاتھ دکھا رہی، کدی کپڑے دکھا رہی ہے۔ او دوست اور عزیزو، آؤ اسی رسول اللہ دی سیرت بیان تو کرنے ہاں، لیکن اس نو اپناؤں دے نہیں۔ اے رسول اللہ دی سیرت تے عمل کرن دی ضرورت ہے۔ تے یاد رکھو سیرت دا صرف اے معنی نہیں ہوندا، ایک مصیبت آ کہ اسی مفہوم بھی اپنی مرضی دا بھی اسی سیرت دا معنی یہ سمجھ لیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان بیان ہوتا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حلیہ بیان ہوتا ہے، تے یہ سیرت ہے نہیں۔ نماز دا طریقہ بیان کرنا، نماز نو سنت دے مطابق پڑھنا، یہ بھی نبی دی سیرت ہے، یہ بھی کیا نبی دی سیرت ہے۔ لیکن ساڑا اس پاسے توجہ کوئی نہیں۔ آئے ہن دیکھو نماز پڑھ لیں کتھوں شروع دی ہے؟ اللہ اکبر، ہاتھ کی اندر بسے سمجھ آئیے، اے ہے سنت۔ تے کئیاں نے ٹھیک ہے تے کئیاں نے اس ہن نبی دی سیرت کی ہے، صرف سیرت جیس نو اسی سیرت سمجھ لے ہے، صرف وہ سیرت نہیں، وہ سیرت کا حصہ ہے۔ اے بیان کر کہ نبی دی نماز کس طرح سی، اے نبی دی سیرت دا حصہ ہے۔ نبی نے نماز دے اندر کتھے ہاتھ بننے نے، اے نبی دی سیرت دا حصہ ہے، اے بیان کر۔ ہن اے دیکھ ایتھے سمجھ آئی دے ٹھیک ہے۔ ہن ایمان نال دسنا، میں کیا بھی شاید ساڈا چودھری دوڑ گیا۔ اے کون؟ سب دے چاچے، سب دے چاچے، چھوٹیاں دے بھی چاچے تے وڈیاں دے بھی چاچے، دنیا دے بھی چاچے تے انشاءاللہ آخرت نو انشاءاللہ۔
ہن ایمان نال دسو، ایک بندہ ماڑا تے ایک تگڑا، تے تگڑا بندہ رس پیا ہوندا ہے نا، تے ماڑے کی رسنا ہے؟ تگڑا ہی رسنا ہے نا۔ تے ہن ماڑا بندہ انہوں مناؤندا ہے نا، کس طرح مناؤندا ہے؟ کس طرح یار مینوں معاف کر دو، معاف کر دو، کہندا ہے نا، ہاتھ کتنے رکھدا ہے؟ ایتھے، کدی انہیں ایتھے رکھے نے، وہ آکھے مینوں معاف کر دیں، کدی انہیں ایتھے رکھے ان کے مینوں معاف کر دیں، ایتھے رکھ کے منگو ہم معافی۔ نہیں سمجھ آئی؟ ہاں آ گئی کہ اگلی بھی گئی؟ ایتھے رکھ کے تے منگو معافی، تے جے وہ معاف کرتا ہے تے پھر ہاتھ ایتھے رکھ لینا، تے جے وہ نہ معاف کرے تے توں معافی منگے تے وہ ایک تینوں مارے، وہ ہور ناراض ہو جائے، تے پھر تینوں سوچنا چاہیے ہے کہ جتھے ہاتھ رکھیاں بندے نوں بندہ معاف نہیں کردا، اوتھے ہاتھ رکھیاں بندے نوں رب کس طرح معاف کرے گا؟ تیری عقل کتھے چلی گئی؟ ہاتھ ایتھے بنائے کیوں کہ جدوں معافی مانگنا قدرتی ہاتھ کتھے ہوندے نے؟ اس طرح ہی ہے نا، اس تو تھلے نہیں جاندے، یہ سینہ ایتھے بھی ہاتھ کس واسطے بنتا ہے؟ یہ اشارہ ہوتا ہے ایتھے دل ہے کہ اے میں دلوں تیرے کولوں معافی منگنا ہاں، مینوں دلوں تو معاف کر چھڑ، تے جدوں ایتھے ہاتھ بننے تے اے اشارہ ہے کہ یا اللہ اے 5 فٹا وجود میرے قبضے چ، تے اے دل تے تیرا قبضہ، تے اس وجود نو تیرے دربار دے اندر لیا کے میں کھڑا کر دیتا ہے، تے ہن اپنے رحمت نال میرے دل نو بھی سدھیا کر دے۔ اے حکمت دے اتھے ہاتھ بنن دے سیرت دا حصہ ہے، لیکن اسی کہنے بھی نہیں یہ تے سیرت دا حصہ ہی نہیں، سیرت دا حصہ نہیں جی۔ کیوں جی؟ سیرت دا حصہ تو یہ ہے نا بھئی رسول اللہ دے رخسار کس طرح سن، دند کس طرح سن، نہیں سانو غلطی لگی، یہ بھی سیرت دا حصہ ہے۔ سیرت دا کی معنی ہے کہ جو چیز میرے سونے نے کیتی تے میرے سونے نے کتھے ہاتھ بنی، یہ سیرت دا حصہ ہے۔ اللہ سانو توفیق دے سنت تے عمل کرن۔ ہن پھر رفع الیدین دا مسئلہ، رفع الیدین دا مسئلہ جی، وہ تے جی ویکھو کچھاں چ بت رکھ دے سن تے اس واسطے حکم دیتا، کہندے نا تے آپ دے پیچھے نماز کون پڑھدا سی؟ کافر۔ وہ اللہ تینوں عقل دے کہ جے انہوں نے انیاں مارا کھان تو بعد بھی کچھاں چ بت ہی رکھنے سن تے پھر بلال نو مارا کھان دا کی فائدہ ہے؟ کتھے گئی تیری عقل ہے؟ صدیق نو تے عمر نو مکہ چھٹن دا پھر کی فائدہ؟ تے او پرے مانسا تو ایک دفعہ رفع الیدین کریں تے میرے پیارے نبی نے فرمایا ہے ایک دفعہ رفع الیدین کریں تے ایک انگلی دے بدلے تینوں اللہ ایک نیکی عطا کرتا ہے۔ تے کنیاں انگلاں اٹھیاں؟ 10۔ ایک دفعہ تو رفع الیدین کریں تے کنیاں نیکیاں ملیاں؟ 10۔ تے جے نیت زیادہ صاف ہوئے تے 70۔ پھر فرمایا اس تو بھی زیادہ کنیاں جنی میری مرضی ہے، کرتے صحیح، نبی دی سیرت نو اپنا تے صحیح۔ تے جاؤ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں تو نماز فرض ہوئی
آپ نے جڑیاں فرضی نمازاں ادا کیتیاں وہ نمازاں دی تعداد 30,000 بندی. کنی؟ 30,000. جدوں تو نماز فرض ہوئی اس تو لے کے آپ دی وفات تک صرف فرضی نمازاں جو آپ نے ادا کیتیاں انہاں دی تعداد کنی ہے؟ کنی؟ 30,000. یہ میں نہیں کہہ رہے، یہ ملا علی قاری حنفی کہہ رہے، مشکات دی شرح دے اندر کہہ رہے، مرقات دے اندر کہہ رہے. کی کہندا ہے؟ کہندا ہے کہ اللہ دے نبی نے 30,000 نماز ادا کیتی ہے. کوئی ایک نماز ایسی نہیں کہ جیڑی اللہ دے نبی نے بغیر رفع الیدین دے ادا کیتی ہے. میں نہیں کہہ رہے. نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، حاجت روا مشکل کشا، تاجدار ختم نبوت، سیرت مصطفیٰ، نعرہ تکبیر. حضرت مولانا عبدالوہاب روپڑی صاحب. یہ کون کہہ رہا ہے؟ ملا علی قاری حنفی کہہ رہے کہ میرے نبی نے 30,000 نماز ادا کیتی ہے تو کوئی ایک نماز ایسی نہیں کہ جڑی بغیر رفع الیدین دے ہوئے. تو صرف ایتھے ہی بس نہیں، وہ آندے نے کہ 30,000 نماز کے اندر کوئی ایک نماز ایسی نہیں کہ جس نماز دی نیت اللہ دے نبی نے زبان نال کیتی ہوئے بول کے. کنیاں؟ 30,000. تو کدی اللہ دے نبی نے یہ گل نہیں سی کہی کہ 4 رکعت نماز، یہ باقاعدہ انہوں نے الفاظ لکھے. حوالہ غلط ہوگا میں ذمہ دار ہوں. حوالہ ٹھیک ہے، میں تواڈے کول کچھ نہیں چاہتا، تواڈی اصلاح چاہنا ہوں. میں تواڈا خیر خواہ، میں خیر خواہ، میں تواڈے واسطے وہ پسند کرنا ہاں جو اپنے واسطے پسند کرنا. میں پسند کرنا ہاں کہ اللہ تواڈی عبادت قبول کر لے. میں پسند کرنا ہاں کہ اللہ تواڈی نجات کر دے. میں پسند کرنا ہاں کہ حشر دے میدان دے اندر پیش ہوئیں کہ اللہ تین اس جماعت دے نال ملا دین جس جماعت دے سالار ہون رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میں یہ پسند کرنا. تو کہیں دے نہیں انہوں نے باقاعدہ الفاظ لکھے 30,000 نماز. تو کسی ایک نماز سے کدے اللہ دے نبی نے یہ نہیں کہا کہ 4 رکعت نماز فرض ہے. فرض اللہ تعالیٰ دے پیچھے ایسے ایمان. سکھر دی گل ہے، سکھر سے ایک بازار ہے، انہوں کہیں دیں مارچ بازار. کی کہیں دیں مارچ بازار. اتھوں دا واقع ہے. اتھے بریلویاں دی، دیوبندیاں دی تے اہل حدیث دی مسجد دا بالکل نال نال وڈے بزرگ حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ ہے سارے کہہ دیں یا اللہ جتھے لیٹے انہوں دی قبر منور فرما. وہ گئے تو شام دی جماعت کھڑی سی تو انہوں نے سمجھا بھی شاید اے مسجد اہل حدیثاں دی تے او دیوبندیاں دی سی. تے حضرت حافظ صاحب نے نماز نیتی تے نال ہی انہاں دے نا ہور ایک بندے نے آ کے نماز نیت لی. تے وہ کہنے لگا جی 3 رکعت نماز فرض اللہ تعالیٰ دے. تے ملے سن یہ تیسری رکھتے سلام پھیرے حضرت حافظ صاحب بھی تو اس بھی پھیر لیا. اٹھن لگا تے بزرگ کہنے لگے کہ اللہ دے بندے ہو ذرا میری بات سنو. کہنے لگے کہ تسی ہن نماز پڑھی ہے تے ماشاءاللہ تسی نیت بھی کیتی تے نیت تسی کس طرح کیتی سی ذرا دسو. ہاں انہیں پھر دسیا تے حافظ صاحب فرماؤں لگے کہ تیری نیت درست نہیں، اس واسطے اپنی نماز لوٹا. نیت بھی ٹھیک کر
تو پھر نماز بھی لٹا۔ وہ کہنے لگا جی کیوں، میری نیت نو کی گل؟ حافظہ فرمان لگے بھئی تو نیت یہ کیتی ہے کہ 3 رکعت نماز فرض پیچھے اس امام دے تے ایمان نال دس امام دے پیچھے کنیاں رکعتاں پڑھیاں ہی؟ کہنے لگا جی 1۔ اے فرمان لگے پھر تینوں نیت یہ کرنی چاہیے سی کہ 3 رکعت نماز فرض اللہ تعالیٰ دے، 1 پیچھے امام دے تے 2 کلے اٹھ، پھر تیری نیت ٹھیک سی۔ وہ کہنے لگا ہاں جی یہ گل تے تہاڈی ٹھیک ہے۔ کہنے لگا کدی سانو یہ وڑ کسی نے دسی کوئی نہیں، دسی کوئی نہیں۔ ایس شہر دا کی نام یہ تھوڑا بھی واقعہ سنا دیں۔ ہاں بزرگاں نے تھے کہ تواڈے فیصلہ آباد سے آمین کہتی، تے وہ مولوی صاحب بڑے جڑے سن اوکھے سوکھے ہوئے، وہ کہنے لگے کس سور نے آمین آکھی ہے، کس سور نے؟ تے جدوں کوئی گل کردا ہے نا تے سمجھداری دا تقاضا یہ ہوندا ہے کہ انسان سوچے، غصہ نہ کرے۔ اسی غصہ کر لیں۔ مولوی صاحب کہنے لگے کس سور نے آمین آکھی؟ حضرت حافظ صاحب ان کے کول چلے گئے، کہنے لگے مولانا آمین تو میں نے کہی تھی، تو آپ مجھے سمجھدار معلوم ہوتے ہیں، آپ مجھے یہ بتلائیں کہ آپ نے آمین نہیں کہی؟ کہنے لگا جی میں نے آمین کہی ہے، ایسا کہی ہے، کہی تو ہے لیکن ایسا۔ حضرت حافظ صاحب کہنے لگے پھر فرق کی، تم ہی آکھی تے میں بھی، تم ایسا آکھی تے میں اچھی آکھی، تے جے آمین آکھن والا سور ہے تے تو چھوٹا سور تے میں بڑا سور، دو جو فرق کی ہے اے دس میں نہیں۔ کہنا جی آپ کا اسم شریف ہے، اسم کہنے لگے مجھے عبد القادر کہتے ہیں۔ عبد القادر کون سا عبد القادر؟ کہنے لگے جی روپڑی۔ اچھا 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 مجھے نہیں پتا تھا، آپ کو اجازت ہے، آپ جس طرح مرضی کریں، دین ہے نہیں، دین تیرے واسطے بھی ہوئے تے میرے واسطے بھی اوہی ہے۔ اوتھے ہے ترازو لگنا، ترازو لگنا، اوتھے صرف ایک ہی سوال ہے، دس اے تیرا عمل میرے نبی دی سنت دے مطابق ہے؟ اے ستے میرے نبی دی مور ہے؟ جے مور ہے تو جا تیرا بیڑا پار ہے، جے مور نہیں تو تیرا بیڑا غرق ہو گیا، تباہ تے برباد۔ ہن دیکھو نبی دے رشتے نالوں بڑا کوئی رشتہ ہے جی؟ ہے کوئی نہیں نا۔ آؤ اللہ دا قرآن، اللہ تعالیٰ فرماتے ہیں کہ ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ نجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ یہ کون ہے؟ فرعون دی بیوی آسیہ ہے۔ ایک ہی کہہ رہی ہے قیامت کا دن ہوئے گا، اے آسیہ آئے گی، جنت کے دروازے کھول دیتے جان گے، فرشتے حیران کہ کیڑی عورت ہے کہ جن دے آن تے جنت کے دروازے کھول دیتے گئے، تے پھر انہوں حکم ہوئے گا کہ سارے دروازے کھلے تے جدھروں تیری مرضی ہے جس دروازے چو داخل ہونا چاہیں ہو جا۔ تے پھر اللہ فرمانا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین صالحین من عبادنا فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ۔ کون آئیاں؟ پھر لوط اور نوح نبی دی بیوی آئی۔
دو تفسیروں اٹھا کے دیکھ، اللہ کہیں گے جنت کے دروازے بند کر دے، وہ جہنم کے دروازے کھول دو۔ فرشتے حیران، یا اللہ تیری نوکھی تقسیم، نویاں بیویاں آئیاں، جنت کے دروازے بند، تے جے فرعون جنہیں رب ہون دا دعویٰ کیتا تے ان دی بیوی آئی تے تیرے دروازے جنت دے کھل گئے۔ تے قرآن فیصلہ کردہ ہے، جواب کی ملے گا؟ جواب یہ ملے گا کہ انہوں واسطے جنت دے دروازے آج بند اس واسطے ہو گئے کہ انہوں نے بیویاں ہو کے، بیویاں ہون دے باوجود میرے نبی دی سیرت تے عمل نہیں کیتا۔ تے اس واسطے دروازے اس واسطے کھل گئے کہ انہیں میرے نبی موسیٰ دی سیرت نو اپنے سینے دے نال لگا لی، سینے دے نال لگا لے۔ پتہ ہے آسیہ دا وجود کنا نازک سی، ایک شرعی مسئلہ تے نہیں، بعض مفسرین نے لکھا آسیہ بستر تے لیٹی، بڑی تکلیف محسوس کر رہی۔ فرعون پوچھتا آسیہ خیر ہے؟ اینی بے چینی؟ وہ کہنے لگی کوئی چیز وجود نو چب رہی ہے۔ وہ کہنے لگا کھڑی ہو دیکھ رہی نے۔ آسیہ اٹھی دیکھیا تے گلاب دیاں پتیاں بستر تے پئیاں نے جو وجود نو تکلیف دے رہی ہیں، گلاب دیاں پتیاں، او نرم و نازک وجود جو گلاب دیاں پتیاں برداشت نہیں کر سکیا، تے آج نبی دی سیرت سینے نہ لگائی، رب دی توحید قبول کر لئی، تے خامن جڑا ہے میخاں ٹھوک رہا ہے۔ او وجود جو گلاب دیا پتیاں برداشت نہیں کر سکیا، تے آج او میخاں برداشت کر رہا ہے۔ اے او آسیہ ہے۔ تے میرے بھائیو اوتھے فیصلہ رشتیاں تے نہیں ہونا، نسبتاں تے نہیں ہونا، اوتھے تے تکڑ لگنا ہے، اوتھے اعمال تلنے نے، اوتھے انہاں اے پوچھنا ہے کہ کیا تیرا عمل سنت دے مطابق ہے سی؟ جے نبی دی مور ہے تے تیرا بیڑا پار ہے، جے نبی دی مور نہیں تے توں تے تباہ تے برباد ہو گیا۔ اس واسطے اے معاملہ بڑا خطرناک ہے۔ تے آج اسی بڑے ہی دلیر ہیں، اسی کہیں نہ ویکھی جائے گی جدوں آیا وہ ویلا آئے گا نا پھر اسی دیکھ لیں۔ دکاندار دا بھی یہ حال ہے، زمیندار دا بھی یہ حال ہے، تہاڈا تے یہ حال ہونا ہی ہونا سی، تے اسی تہاڈے تو بھی ننگے تے ساڈے دلاں چ تے بالکل ہی اللہ دا خوف مک گیا، بالکل ہی اللہ دا خوف مک گیا۔ تو اس واسطے یہ معاملہ بڑا نازک ہے۔ سیرت بیان کر لینی آسان ہے، سیرت نو اپناؤ، سیرت تے عمل کرنا بڑا مشکل ہے۔ تو اسے واسطے میرے بزرگ کیا کرتے سن؟ حکم رسول دا جے موڑیا پائیاں، حکم رسول دا جے موڑیا پائیاں، روز قیامت کتھے جانا سدائیاں، چابیاں آج ہاتھ نبی پا کے آئیاں، اور کوئی کھولن والا نہیں۔ اے دیکھ لو، اے سیرت نو چھڑنا ہے تے سوچ لینا، پھر اللہ دے بھی پیش ہونا۔ حکم رسول دا جے موڑیا پائیاں، حکم رسول دا جے موڑیا پائیاں، روز قیامت کتھے جانا سدائیاں، چابیاں آج ہاتھ نبی پا کے آئیاں، اور کوئی کھولن والا نہیں۔ اوہ رسول جڑا کوثر پلاوے گا، یا اللہ جنہیں بھی تیرے گھر دے اندر بیٹھے نے انہوں حوض کوثر دا وارث، یا اللہ انہوں دی قسمت حوض کوثر فرما دے۔ اوہ رسول جڑا کوثر پلاوے گا،
ਉਹ ਰਸੂਲ ਜਿਹੜਾ ਕੌਸਰ ਪਿਲਾਵੇਗਾ, ਪੁਲ ਸਰਾਤ ਤੋਂ ਪਾਰ ਲੰਘਾਵੇਗਾ। ਹਾਏ ਬੜਾ ਮੁਸ਼ਕਿਲ ਹੈ ਕਹਿਣ। ਉਹ ਰਸੂਲ ਜਿਹੜਾ ਕੌਸਰ ਪਿਲਾਵੇਗਾ, ਪੁਲ ਸਰਾਤ ਤੋਂ ਪਾਰ ਲੰਘਾਵੇਗਾ। ਤੇ ਉਹ ਪੁਲ ਸਰਾਤ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਕਿ ਇਹ ਪੁਲ ਉਹ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਤਲਵਾਰ ਵਾਲ ਨਾਲੋਂ ਬਰੀਕ ਤੇ ਤਲਵਾਰ ਦੀ ਧਾਰ ਨਾਲੋਂ ਤੇਜ਼। ਤੇ ਇਹ ਜਿਹੜਾ ਪੁਲ ਸਰਾਤ ਹੈ, ਇੱਥੇ ਕੀ ਹੋਣਾ, ਜੰਤੀ ਜਦੋਂ ਇਹਨੂੰ ਕ੍ਰਾਸ ਕਰ ਲੈਣਗੇ ਨਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਇੱਥੇ ਠਹਿਰਾ ਲਿਆ ਜਾਏਗਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਣਗੇ ਠਹਿਰ ਜਾਓ। ਇਹ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਣਗੇ, ਹੁਣ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਕੀ ਹੁਕਮ ਹੋਣ ਲੱਗਾ ਹੈ। ਤੇ ਅੱਲਾ ਕਹਿਣਗੇ ਕਿ ਹੁਣ ਤੁਸੀਂ ਇੱਕ ਦੂਸਰੇ ਕੋਲੋਂ ਬਦਲਾ ਲੈ ਦੇ ਲਓ। ਜੇ ਕਿਸੇ ਨੇ ਜ਼ਿਆਦਤੀ ਕੀਤੀ ਬਦਲਾ ਲੈ ਲਓ। ਉਥੇ ਹਰ ਕੋਈ ਆਪਣੇ ਜ਼ੁਲਮ ਦਾ ਬਦਲਾ ਲਵੇਗਾ ਵੀ ਔਰ ਦਵੇਗਾ ਪਾਕ ਸਾਫ ਹੋ ਕੇ। ਫਿਰ ਅੱਲਾ ਕਹਿਣਗੇ ਜਾ ਹੁਣ ਜन्नत ਦੀਆਂ ਸੈਰਾਂ ਜਾਓ, जन्नत ਦੀਆਂ ਸੈਰਾਂ। तो इस वास्ते दोस्त राजीओ सुन्नत ते अमल करो, सीरत में अपनाउन दी कोशिश करो। सीरत बयान कर लेना आसान, लेकिन उस ते अमल करना बड़ा मुश्किल है। अल्लाह फरमाते ने लक़द कान लकुम फ़ी रसूलिल्लाहि उस्वतुन हसना। आओ सीरत बयान करने वाले ए मेरे नबी दी पूरी जिंदगी तेरे वास्ते नमूना है। जे कामयाबी चाहना है तो मेरे नबी दे लड़ लग जा, ते जे मेरे नबी दे लड़ ना लगा तो फिर उथे कोई निस्बत कम नहीं आनी। तो इस वास्ते दोस्त अजीज निस्बत ने कम नहीं आनी। सीरत उत्ते अमल पैरा होने की कोशिश करो, कोशिश करो कम अज कम थोड़ी नमाज की सुन्नत के मुताबिक हो जाए, तेरी गुफ्तार सुन्नत के मुताबिक हो जाए, तेरी चाल सुन्नत के मुताबिक हो जाए, तो अल्लाह ताला तेरे उत्ते रहम फरमा देंगे। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। दुआ फरमाओ कि अल्लाह ताला एक तो सानू सब नू मुआफ फरमाए, ते अपने इस घर नू अल्लाह आबाद फरमाए। ते या अल्लाह ये जिन्ने भी तेरे बंदे इत्थे मौजूद ने या बंदियां मौजूद ने, अपनी रहमत नाल इन्हां दियां जायज़ ज़रूरतां पूरियां फरमा। इलाहुकुम इलाहुम वाहिद ला इलाहा इल्लाहुर रहमानुर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। या अल्लाह अपनी रहमत नाल सानू सब नू मुआफ़ फरमा। या अल्लाह अपनी रहमत नाल सानू सब नू मुआफ़ फरमा। या अल्लाह परेशान हाल दियां परेशानियां दूर फरमा, हाजतमंदां नू जायज़ ज़रूरतां पूरियां फरमा। या अल्लाह बीमारां नू सेहत कामला आदल अता फरमा। जो सहबे औलाद ने उन्हां दी औलादां नू नेक फरमा, जो औलाद दी नेमत तो महरूम ने उन्हां नू नेक औलाद अता फरमा। या अल्लाह जिन्हां नू बच्चियां दित्तियां ने नेक बच्चे भी अता फरमा। या अल्लाह जिन्हें भी साढ़े अजीज़ व अकारो बुजुर्ग दुनिया तो जा चुके हैं उन्होंने अपनी जवारे रहमत के अंदर जगह अता फरमा। रब्बना आतिना फिद दुनिया हसनतम व फिल आखिरा हसनतम व क़िना अज़ाबन नार। या अल्लाह रात का काफ़ी हिस्सा गुजर चुका है, असी तेरे को गुनाहों की मुआफ़ी मंगने हाँ, अपनी रहमत नाल सानू मुआफ़ फरमा। या अल्लाह अपनी रहमत नाल सानू मुआफ़ फरमा। या अल्लाह सानू रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात और आप दी बात दे नाल सच्ची मुहब्बत करने की तौफीक अता फरमा। या अल्लाह साड़ी दुनिया भी अच्छी फरमा और आखिरत भी अच्छी फरमा।
یا اللہ اگر زندہ رکھیں تو اسلام پر زندہ رکھ، یا اللہ اگر موت آئے تو ایمان پر موت آئے۔ یا اللہ جنہ تیرے بندیاں نے اس پروگرام کا انعقاد کیتا ہے، جس قسم کی بھی جو محنت کیتی ہے، یا اللہ سب کی محنت نو قبول و منظور فرما۔ یا اللہ اس محنت نو آخرت دا ذریعہ بنا دے۔ یا اللہ اسی کمزور ضرور ہاں لیکن تیرے نبی دی امت ہاں، یا اللہ سانو معاف فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔